بلند آواز میں پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام على من كان نبيا آدم بين الدين أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وصحابك يا بلند آواز نہ پڑھو الصلاة والسلام مصطفیٰ کوئی زبان خاموش نہ رہے مصطفیٰ جنا دل لوگ بتاؤ دہائی پاتے ہوئے مصطفیٰ
اللہ رب العزت دے حمد و ثنا تو بعد درود بارگاہ امام الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات جناب احمد مجتبی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد میرے تمام بھائیوں بزرگوں دوستوں عزیزوں و کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جو بندہ اس محفل میں موجود بیٹھا ہے میرے سلام کا جواب دے، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ رات دے تقریباً 9 بجن والے نے، وقت دی بہت قلت ہے، مسلسل پروگرام جا رہے ہیں، اس وجہ تو پھر سکول بھی اٹینڈ کرنا ہے تے نیند واسطے پھر وقت نہیں بچتا ہے، اس واسطے میں چھوٹا جا کتاب کرنا ہے تے جڑی گل میں کراں او تساں توجہ نال سماعت فرمانی۔ ہن جی دی توجہ ہے اج کل ہاتھ اٹھائے نا تے بلند آواز رکھ کے سبحان اللہ۔ اللہ کریم نے قرآن مجید میں ارشاد فرمایا والذین معہ، او جڑے نبی دے نال، نبی دے نال کون نے؟ نبی دے نال نبی دے صحابی نے، نبی دے نال نبی دی آل نے، نبی دے نال حضرت عمر فاروق نے، نبی دے نال حضرت ابو بکر صدیق نے، نبی دے نال حضرت عثمان فارسی نے، نبی دے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، آپ نبی دے نال نے۔ اللہ نے فرمایا والذین معہ، او جڑے نبی دے نال نے۔ آؤ ہن میں تانوں اس بات ایک واقعہ سناواں، اس بات میں یاد رکھنا ہے کہ والذین معہ، او جڑے نبی دے نال نے، اس گل کو یاد رکھنا ہے۔ آؤ ہن میں تانوں ایک واقعہ سناواں۔ ہجرت دی رات ہے تے گھرے سو رہے، ہاتھ اٹھانا کوشش کرو وہ تو سبحان اللہ نکل جاوے۔ میرے بڑیا نے یہ سکھایا کہ جدا کھائیے او دہی گائیے، جدی ماں نے دسے نا پترا تو پلے محمد لگر تو میں سنی ماں دا پترا ہاتھ جو کے بولے سبحان اللہ، تھوڑا زور لگا کے سینے کا مدینہ تک آواز پہنچاؤ تو بولے سبحان اللہ۔ اجے بھی ڈلی سبحان اللہ تو میں دعا کی نہیں، ہاتھ اٹھا تو بلند آواز نہ سبحان اللہ۔ یقین کر تو آج کل دور سبحان اللہ بولنا ہر بندے دے واسطے دا روگ ہی نہیں، یہ اپنے اپنے نصیب دی بات ہوندی ہے۔ سیانے لوگ فرماندے نے کہ بڑے لوکاں دے قد بڑے نہیں ہوندے، بڑے لوکاں دے دل بڑے ہوندے نے۔ او پیر باہو نے فرمایا کہ دل دریا سمندر ڈوبے، دل دریا ورگا ہوے سمندر ڈوبے، وچ عشق محبت دی لہر ہوے سبحان اللہ آپ ہی نکل دیے۔ ہن جے تے عشق محمد دی لہر ہے نا، ہاتھ اونچا کرے تے بلند آواز نال سبحان اللہ۔ ہجرت دی رات تے گھرے سو رہے، جوانوں میں بڑے بڑے بندے ویکھے نے، بڑا بڑا جڑا جنا بندہ ہوندا نا اون دے پیتے پانی ہو جاندے نے، گھرے سو تک جاندے ہاں اون دے کنی کو طاقت جڑا نبی نو موڑیا تے جو کہ پہ جاندا ہے۔ طریق دیا کتاباں دستیاں نے کہ سیدھا بندہ جاوے نا تے انسان دے حواس او نہیں لاندے، تے حضرت صدیق اکبر نے کملی والے نو موڑیا تے اٹھایا تے آپ سیدھے بھی نہیں جا رہے، الٹے پیر جا رہے ہیں کہ جا کے کوئی میری تحقیق کرے نا میں کدھر جا رہے تے انج لگے ادھر نہیں جا رہے ادھر ہی جا رہے، ادھر نہیں جا رہے ادھر ہی جا رہے۔ نوجوانوں صدیق اکبر جب گھر سو جلدے پہنچے نا تے انج کر کے جویں لوگ نہیں ریل تے قرآن رکھ دے تے انج کر کے صدیق اکبر نے گوڑیاں دی ریل بنائی تے وچ رکھیا قرآن والا۔ میں تانوں یہ بھی دساں کہ قرآن والا کون ہے، یہ بھی ہم تانوں دس دینا کہ مدینہ طیبہ دے نال کوئی گاؤں ہے تے اوتھے دے جڑے لوگ نے نا آپ صلی اللہ علیہ وسلم دے پاس کول آئے تے آ کے کہن لگے یا رسول اللہ سانوں کوئی امام مسجد دیو۔ آپ نے ایک صحابی دی ڈیوٹی لگائی، لبی جا کے نماز پڑھاؤ۔ اور صحابی گئے، جدو کچھ دیر گزری نا کوئی 2 ہفتے گزرے تے او ہوئی پنڈ دے لوگ دوبارہ آپ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہوئے تے لوگ کرتے نے کملی والے آ سانو چنگا امام دیتا ہے۔
چنگائی مانگ دیتا جی کملی والے نے حضرت کلثوم کو بلایا حضرت کلثوم کی ڈیوٹی لگائی نا حضرت کلثوم کو بلایا تے آپ فرماتے نے اے صحابی مینوں تہاڈا علماء آیا عرض کی جی یا رسول اللہ کملی والے نے فرمایا تہاڈا علماء آیا کہ تسی ہر نماز وچ ایکو ہی سورت پڑھی جا رہے ہو سورت کیڑی میں بھی پڑھا سبحان اللہ کوشش کرو منہ تو سبحان اللہ نکل جاوے ہاں اونچا نہیں بولنا اے نال دے گھر آواز توڑ گی تو گھر میں نظر لگ جائے گی ہن جی دا دل کردا ہے کہ میں سورت پڑھا او بولے سبحان اللہ ہن جی دا نہیں کردا او بولے سبحان اللہ آپ نے فرمایا کہ اے صحابی دسو سورت کیڑی ہے تے صحابی رسول کہنے لگے کملی والا میں نے سورت نال پیار بنا آپ نے فرمایا دس تے سورت کیڑی ہے تے صحابی رسول کہنے کملی والا سورت قل هو اللہ صدیق اکبر نے ریل بنائی نا تے وچ رکھیا قرآن والا تے انج کر کے بس نوجوان ایمانداری نال دسیا جے سی لکھاں روپیہ لگا کے مکے کعبہ ویکھن جانے ہاں انہیں ہجرت دی راہ کعبہ چھوڑ دتا تے کعبے دے کعبے نوں ویکھنا شروع بولو کعبے دے کعبے نوں ویکھنا شروع کر دتا ان کر کے ویکھی جا رہے نے اچانک ابو جہل کھوجی جنوں سی جاسوس بھی آیا جڑے کھوج دے رہے کھوجی نوں لے کے گھر سوڑ دے پاس پہنچیا نا تے جا کے کھوجی نے ڈھونڈنا شروع کر دیتا تے صدیق اکبر نوں آواز آئی انج کر کے آپ نے اپنی نظر اٹھائی نا کملی والے دے چہرے تے اٹھان تے دل تے نہ کرے پر آواز آئی تے آپ نے انج کر کے نا نظر اٹھائی تے دیکھیا او قدماں دے نشان نے تے آپ پریشان ہو گیا کہ ہن جے اس کھوجی نے نشان دیکھ لے تے سیدھی نظر ساڈے تے پاونی سبحان اللہ تے صدیق اکبر فرماندے نے لو اج پھڑے گئے اج تے پھڑے گئے ایو جملہ حضرت موسیٰ علیہ السلام نے قوم نے بیان کیا سی جدو حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم لے کے راتوں رات نکلن لگے نا تے پیچھے فرعون دا لشکر لگا تے اگے دریائے کنزم تے پھر موسیٰ دی قوم کہنے لگی لو اج پھڑے گئے پیچھے فرعون دا لشکر تے اگے دریائے کنزم ٹھاٹا پیا ماردا ہے اج نہیں بچ دے اج پھڑے گئے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا میرے امتیوں غم نہ کرو رب میرے نال ہے میرا رب میرے نال ہے حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا رب میرے نال ہے ادھر صدیق اکبر نے فرمایا کملی والے پھڑے گئے کملی والے نے فرمایا صدیق غم نہ کرے رب ساڈے نال ہے موسیٰ نے لکھاں وچ کھلو کے کیا رب میرے نال ہے کملی والے دے نال ایک صدیق ہے کملی والے نے کہا رب ساڈے نال ہے معلوم ہے رب او محمد دے نال تے ہے پر جڑا محمد دے نال ہو جائے رب او دے وی جڑا محمد دے نال ہو جائے رب او دے وی نال آگے نہ گل تھی اللہ دی ماں آہو او جڑے نبی دے نال نے جوانو اس آیت کا ترجمہ کر پنجابی چ کرانا تے انج بے بن دے کر ذکر
سیدی مرشدی یا نبی یا نبی غلام ہے غلام ہے رسول میں یہ بات بھی قبول ہے ہونا عشق مصطفیٰ یہ زندگی قبول ہے حیدری یا علی میں جوانوں میں آنکھاں کرنیاں نے بند ہاتھ کر لو بلند تے مل کے میرے نال پڑھو کر ذکر بلند آواز نال جڑا چھوڑا چھوڑا دا ٹولا نا بڑے بھی پڑھتے پے نے کئی نہیں پڑھتے تو ہاتھ اٹھا لے تو تسی ہاتھ اٹھا اس ٹولے وچ کنے کو بیٹھے ہو اننے ڈھیر لوگ بیٹھے تے آواز ایک دی بھی نہیں آئی ہن ہاتھ بلند کرو نا مل کے میرے نال پڑھو کر ذکر
ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے گل بڑی سنن والی اگر تسی غور کرو ذوق ماشاءاللہ تہاڈا بہت اچھا ہے تے ساؤنڈ والے بھائی بھی میرے نال ٹر رہے ہیں اللہ انہاں دے کاروبار دے مزید برکتاں عطا فرمائے بڑے اچھے آپریٹر نے انہاں بڑے پرانے آپریٹر نے انہاں بڑا طریقہ ساؤنڈ چلاون دا انشاءاللہ بڑا خوش کر رہے ہیں نوجوانوں جدوں حضرت سلیمان فارسی گورنر بنے نا تے ایک دن مہمان آئے 2 یا 3 بندے سی او آ کے گھروں پوچھن لگے گورنر صاحب کی دے گھر والے نے کیا بکریاں چار ہیں سبحان اللہ اجی دی تربیت مصطفیٰ نے کی ہوے گھر والے نے جواب دیتا بکریاں چارن گئے نہیں تے وہ مہمان جب گئے نا جنگل وچ تے ویکھیا گورنر صاحب بکریاں ہی بیچ رہے ہیں حضرت سلیمان فارسی بکریاں بیچ رہے ہیں نوجوانوں مہمان قریب آئے نا اپنے سلام لیا حال چال پوچھیا تے سلیمان فارسی فرماندے نے بھوک لگی ہے مہمانوں کو پوچھتے ہیں بھوک لگی ہے مہمان کہنے لگے جی لگی ہے تے آپ نے کہا میں کچھ بندوبست کرتا ایجی کر کے تو پرندیاں کا ٹولا لیا جاتا ہے آپ نے ایجی کر کے ایک پرندے نے بلایا میں نے تیرے نال کام ہے پرندہ آ کے ایک موڑے تے بیٹھ گیا ایجی کر کے ہرنیاں دے نال جب 2 بچے انہاں بچیاں وچوں ایک نو آپ نے بلایا ادھر آ میں تیرے نال کام ہے او ہرنی کا بچہ بھی آ گیا تو مہمان پوچھنے لگے اس سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اس ہرن کے بچے نو تے اس پرندے نو کیوں بلایا گیا آپ نے فرمایا دوسرا نہیں کیا سانو بھوک لگی ہے انہوں ذبح کر کے تانوں کھلاواں گا تے تہاڈے کھانے پینے کا انتظام ہو جائے گا نوجوانوں او مہمان کہنے لگے سلیمان جانور تیرے کدو دے آنکھیں لگ دیں اے جانور تیرے کدو دے آنکھیں لگ دیں تو سلطان سلیمان فارسی نے جواب دیتا اے جانور میرے کدو دے آنکھیں لگ دیں جدو دا میں محمد دے آنکھیں تے ترجمہ بڑھدا ایک دوار ہو جا سونے دا پھر ساری جدو کملی والے ہجرت کر کے مدینہ آئے نا مکے تو آپ نے کر کے سارے صحابہ نے اکٹھا کیا تھا آپ نے فرمایا مدینہ والے انصار ایک سائڈ کھڑے ہو جاون تو مکے والے مہاجرین ایک سائڈ کھڑے ہو جاون صحابہ نے عرض کی تھی کملی والے وجہ کی ہے کملی والے نے فرمایا صحابہ اسی مکیوں مدینے ہجرت کر کے آیا ہو سکتا ہے مکے والے ساڑھے سے حملہ کرن تے جنگ بھی کرنی پہ سکتی ہے تے میں دونوں جنگ دا طریقہ سکھا رہے ہیں انج کر کے اے سائڈ تے انصار مدینہ تے اے سائڈ تے مہاجرین مکہ سارے قطار بنا کے کھڑے نے تے کملی والے صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مدینے والیو تساں ساڈے تے تیر چلانا ہے تے اساں تہاڈے تیر ڈکنے نے پھر اسی تہاڈے تے تیر چلاواں گے تے تسی ساڈے تیر ڈکیا جے جوانو کملی والے اج کر کے نا مکہ والے جڑے سے نا مکہ دے مہاجرین انہاں دی کتار دے وچ جا کے کھڑے ہو گئے تے فرماتے نے میں انہاں نال سبحان اللہ اے ہن تے بولو میں انہاں نال تے جدوں کتاراں درست ہونا نا تے نوجوانوں میرے نبی نے فرمایا مدینے والے تیر چلاؤ تیر چلاؤ کوئی مدینے دا انصار تیر نہ چلاوے آپ نے دوسری باری پھر فرمایا میں
जंग दा मैं तुहाडे लश्कर दा सिपा सलार आ मेरा हक बनदा तुहानू सिखावां मैं तुहानू जंग दा तरीका सिखा रहा तीर चलाओ कोई सहाबी तीर ना चलावे आपने तीसरी बारी फिर फरमाया तीर चलाओ कोई सहाबी तीर ना चलावे ते कमली वाले ने फरमाया वजह की तुसी तीर क्यों नहीं चलाते तो सहाबी कहने लगे कमली वाले आप पे